زندگی او خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی دیکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اک نویں براڈ تے نویں گل بات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کردے نیں، جیہدے قبضہ قدرت تے تہاڈی میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، ستر ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اور میں دعا گو ہاں کہ جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں دیکھدے نیں، سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جناب محترم، سب توں پہلے جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، تے مینوں آواز دے بارے ضرور آگاہ کر دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تاکہ اپنی گل بات نوں اگے لے کے جایا جاوے۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ پر اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ تسی دیکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب تے میں تہاڈا دوست محمد علی خضر۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا، اوہ وی اپنا سکا چینل ہے۔ جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا، اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب محترم، اج گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، پیار دیاں، پریتاں دیاں، ہڈ بیتیاں، جگ بیتیاں، کجھ تیریاں گلاں تے کجھ میریاں گلاں، اسی گلاں باتاں کرنیاں نیں۔ جیہڑی دنیا جس مطلب موڑ توں گزر رہی ہے، ایہدے متعلق اسی کوئی گل بات کر رہے ہیں۔ اور اج کل دے جیہڑے رشتے نیں، کتنے کمزور ہوندے جا رہے نیں اور کمزور کرن والی وجہ کی ہے ایہناں دی، اس تے وی اسی اج کوئی گل بات کرنی۔ ساڈے کول کافی ساری شاعری وی ہے تے انشاءاللہ تعالیٰ مینوں کافی لوکاں دا انتظار وی ہے۔ اللہ کریم کرے تے جیہڑے میرے ویکھدے نیں، میرے ویور نیں، سارے خیریت نال ہون تے اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہو۔ جیہڑے لوک آ رہے ہو، تہانوں گزارش ہے براڈ لائک کر دیو۔ لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ غالباً مینوں اس تے ورک کردے پئے نوں 6 سال توں کوئی زیادہ دن ہی ہو گئے نیں اور ایہہ بوسٹ نہیں کر سکیا ہے، تے مگر کی ریزن ہے، اس ریزن دی مینوں اج تک سمجھ نہیں آئی، نہ ہی کوئی اس توں مینوں گھاٹا آیا تے منافع ضرور آیا، کیونکہ اچھے اچھے لوک، تہاڈے ورگے لوک مینوں ملے، جنہاں لوکاں نے جناب ڈھیر ساریاں محبتاں دتیاں۔ اللہ پاک تہاڈیاں محبتاں نوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا رکھے۔ ابتدا دے وچ اک بڑی قیمتی گل تہانوں کرنا چاہ رہیا ہاں۔ جدوں وی کسے دی پرکھ کرنی ہووے تے اوہنوں جناب پرکھ کرن توں پہلے اوہنوں غصہ دواؤ۔ اگر غصے دی حالت وچ وی تہاڈی سیلف رسپیکٹ نوں مجروح نہ کرے، اگر تہاڈے، مطلب خیال رکھے تہاڈی عزت نفس دا، تے سمجھ لو کہ بڑا قیمتی آدمی ہے، بڑا قیمتی بندہ ہے، اس کول، جناب اوہدے نال ہمیشہ جڑ کے رہنا چاہیدا۔ شاعری وی ہے ساڈے کول تے گلاں باتاں وی نیں، انشاءاللہ تعالیٰ سن کے تسی بڑے لطف اندوز ہووو گے۔ بھائی ہووے تے بھا نہ ولے، اوہنوں بھائی کہہ بلاونا کی؟ انھا ہووے تے ویکھ نہ سکے، اوہنوں شیشہ نپ دکھاونا کی؟ لنگڑا ہووے تے ٹر نہ سکے، اوہنوں گت مدان بھجاونا کی؟ جناب، تن چار رشتے نیں جیہڑے بے نقاب ہو جاندے نیں۔ جس طریقے کہ بیوی دا رشتہ، جدوں بندے تے غربت ہوندی ہے، اودوں بیوی دا رشتہ بے نقاب ہو جاندا ہے۔ دوسرے نمبر تے جناب شوہر دا رشتہ اودوں بے نقاب ہوندا ہے جدوں بیوی بیمار ہو جاوے، اودوں پتہ چلدا ہے کہ شوہر دا رشتہ مضبوط ہے یا کہ نہیں مضبوط ہے۔ بھائی دے رشتے دا اودوں پتہ چلدا ہے جدوں جناب وراثت دے وچ تقسیم کر رہے ہوو، اور اگر کوئی سرسائی تہاڈے لئی زیادہ وی آ گئی ہے تے بھائی نوں چاہیدا کہ کہہ دیندا کہ یار بھائی تاں ہے، اگر اوہدے تھوڑی جیہی زیادہ وی وراثت چلی گئی تے کیہڑی کوئی گل ہے کہ ماں دے تاں اسی دوویں پتر ہاں۔ لیکن حالات جس طریقے رخ اختیار کر رہے نیں، ایہہ تے اک اک سرسائی دے مگر سکا بھائی بھائی نوں ماری جا رہیا ہے۔ ماں باپ محفوظ نہیں نیں، بیٹیاں محفوظ نہیں نیں، اولاداں محفوظ نہیں نیں۔ ایہدے پچھے ریزن کی؟ ایہدے پچھے ریزن ہے لالچ تے لوبھ۔ اللہ کریم سانوں لوبھ توں، لالچ توں بچاوے اور اللہ کریم سانوں اپنی حفاظت وچ رکھے۔ پیارے دوستو، کجھ رشتے بناون توں پہلے کچا بھانڈا لون واسطے جاندے ہو تے خوب اچھی طرح کھڑکا وجا لیندے ہو۔ اسے طریقے رشتے بناون توں پہلے وی اچھے طریقے دے نال کھڑکا وجا لینا، باقی معاملات تے فیر اللہ دے وس نیں۔ اور جیہڑے لوک سازش کردے نیں، تہاڈے اپنے وی بنے رہندے نیں، اوہناں رنگا نقصان دہ کوئی بندہ نہیں جے ہوندا۔ اس واسطے سازشی لوک، منافق لوک، اوہناں کولوں ہمیشہ واسطے دور رہنا، اگر تسی چاہندے ہو کہ تہاڈی زندگی دا سکون جیہڑا ہے اوہ بحال رہوے۔ بہرکیف، میں شعر نیں میرے کول، ابیات نیں، اوہ وی میں شامل کرنے نیں، اس تے اسی گل بات وی کردے رہاں گے۔ اج ذرا میں اپنے ٹائم توں ہٹ کے براڈ تے آیا واں۔ مینوں ثقلین بھائی سیالکوٹی جیہڑے نیں، اوہناں دی کال وی موصول ہوئی۔ میرے کول پچھ رہے ہن کہ تسی براڈ تے کیوں نہیں آ رہے، تے میں دسیا کہ میں تھوڑی دیر بعد آؤنا، کیونکہ میں اپنے پیلیاں چ گیا ہویا سی۔ اللہ تعالیٰ آپ کو دن دوگنا رات چار گنا ترقی عطا فرمائے۔ بے حد شکریہ، تسی ساڈے واسطے نیک تمنا بھیج رہے ہو حاجی صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اور شریر دے شر توں اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ روجھے بارے جے کوئی سوچے، ایہہ وی اک نشہ ہے جیہڑا۔ روجھے بارے جے کوئی سوچے، ایہہ وی اک نشہ ہے جیہڑا کئی دکھ درد بھلا دیندا ہے۔ بالکل جناب، اپنے آپ نوں مصروف رکھنا، اپنے آپ نوں روجھے تے رکھنا، ایہہ وی اک ایسا کم ہے کہ جیہڑا بندے نوں بھلا دیندا، دکھ درد بھلا دیندا۔ میں ایسے لوک وی ویکھے نیں جیہڑے کہ اپنے پیسے دی غرض نال اپنے جیہڑے حقیقی سکون نیں، حقیقی جیہڑے معاملات، اوہناں نوں بھلا چھڈیا۔ پیسے دی دوڑ وچ ایسے لگے کہ ٹائم نہ دے سکے اپنے بچیاں نوں، اپنی فیملی نوں ٹائم نہ دے سکے، اور بعد وچ اوہدا جیہڑا رزلٹ آیا، اوہ بڑا غلط آیا۔ ٹھیک ہے، پیسہ پا بڑی اچھی چیز ہے، کمانا چاہیدا ہے، لیکن اتنا وی نہیں کمانا چاہیدا کہ اوہدے وچ ساڈے جیہڑے بال بچے نیں، اوہناں نوں اسی بھل جائیے، اوہناں نوں ٹائم نہ دے سکیے۔ کم از کم زیادہ نہیں، اک ادھا گھنٹہ یا 1 گھنٹہ اپنے بچیاں واسطے ضرور کڈھو اپنی زندگی چ۔ اوہناں نال بیٹھ کے گل بات کرو، اوہناں نوں کوئی تنقید کرو، اوہناں نوں کوئی تنبیہ کرو یا اوہناں نوں کوئی ایسا سبق دیو کہ جیہڑا اوہناں دی زندگی دے وچ اوہناں نوں اگے چل کے کارآمد ثابت ہووے۔ ابیات سنو تے جناب شاعری سنو تے انشاءاللہ تعالیٰ تسی لطف اندوز ہو جاؤ، لطف اندوز ہو جاؤ گے۔ جتنے کہ احباب آ رہے ہو براڈ تے، کافی لوک نیں یار، لائک کر دیو۔ لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہو جانا؟ لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ کریم تہانوں دن دوگنا تے رات چار گنا ترقی دیوے۔ میں بوہے تے آئے دی بے قدری کر نہیں سکدا، عزت نال بٹھا لینا واں چاہے دکھ وی ہووے۔ اپنے بوہے تے میں آئے دی آس تروڑ نہیں سکدا، بھاویں جے آئے میں اوہنوں خالی موڑ نہیں سکدا۔ کوئی وی ہووے میرے بوہے نوں کھڑکاون والا، میرا کم ہے کھول کے بوہا جی آیاں نوں آکھاں۔ میرا کم ہے کھول کے بوہا جی آیاں نوں آکھاں۔ اور اک استاد کولوں اوہدے اک شاگرد نے پچھیا، اک استاد دے کولوں اوہدے اک شاگرد نے پچھیا، کھانا کیہڑے ویلے کھانا چاہیدا ہے؟ اک استاد دے کولوں اوہدے اک شاگرد نے پچھیا، کھانا کیہڑے ویلے کھانا چاہیدا ہے؟ ہس کے بولے، کسے غریب نوں جیہڑے ویلے مل جاوے، ہر زردار دا جیہڑے ویلے دل آکھے، ہر زردار دا جیہڑے ویلے دل آکھے۔ اور روجھے بارے جے کوئی سوچے، ایہہ وی اک نشہ ہے جیہا، کئی دکھ درد بھلا دیندا ہے، جیہڑا دکھ درد بھلا دیندا ہے۔ اور محبت عبادت نہیں ہے، لیکن محبت عبادت نہیں من لیا، محبت عبادت دا حصار تاں ہے۔ تیری گل وی ٹھیک ہے کہ قرضہ ادھی بھیک ہے۔ ایہہ جناب میں جیہڑے چھوٹے چھوٹے الفاظ بول رہیا ہاں، ایہدے وچ سبق ہے، ضرور سکھ لینا۔ ویکھن نوں رب سوہنے جیہنوں اکھ سلامت دتی ہووے، اوہنوں 100 کوہواں توں اپنے گھر دا بوہا دسدا ہے۔ اوہنوں 100 کوہواں توں اپنے گھر دا بوہا دسدا ہے۔ اور جسم سوارن دے لئی جدوں، جسم سوارن دے لئی حدوں ودھ نہ سوچو، جسم نے اک دن مٹی ہو جانا ہے۔ روح سوارن بارے سوچو بھلیو لوکو، سوہنے سائیں تائیں روحاں نے جانا ہے، سوہنے سائیں تائیں روحاں نے جانا ہے۔ جناب اندرس، نام ذرا مینوں میننگ کر کے دس دینا تاکہ میں نام شامل کر سکاں۔ ساڈے نال دوسرے نمبر تے کیہڑے تشریف فرما ہوئے نیں بھائی؟ اندرس، اسے طریقے دا نام لکھیا اندرس، ویلکم ہو گیا تہاڈا۔ ہائے جناب، بے شکریہ۔ انڈریس، انڈریس، انڈریس جی، ساڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ جی، پنجابی دی براڈ ہے، اگر پنجابی سمجھ آ رہی ہے تو جناب ضرور براڈ تہاڈے واسطے۔ کافی ساریاں گلاں باتاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں تے کوئی جگ بیتیاں۔ آکھدے پئے نیں، I love you. جی، لو you to. جس جناب تسی ساڈے ویر ہو، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ سارا قرض اتارن چلیا اے، اتھریں میں نوں مارن چلیاں۔ سارا قرض اتارن چلیاں، اتھریں میں نوں مارن چلیاں۔ آپ سہیڑے روگاں دا میں اج ہرجانہ تارن چلیاں۔ آپ سہیڑے روگاں دا میں اج ہرجانہ تارن چلیاں۔ جیہڑا اج لکا دینا اے، جھوٹ تے سچ نتارن چلیاں۔ چھڈ کے سارے کوجھے روجھے، نازک وقت گزارن چلیاں۔ صدق یقین وظیفہ کر کے اپنا آپ سنوارن چلیاں۔ جناب، I love you۔ جناب، بالکل جی، لو you to. ساڈی طرفوں وی جناب تہانوں ساڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے تے ساڈے نال اتنی محبتاں جتا رہے ہو۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ کیہڑی جگہ توں، اپنی جگہ وی مینشن کر دینا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے۔ تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو؟ اور جدوں وی کسے دی براڈ تے جاؤ یا کسے نال گفتگو کرو، تے ایڈی سمجھ کے، ایڈی سوچ کے، ایڈی سوچ وچار نال کرو، کیونکہ تسی اک نمائندگی کر رہے ہوندے ہو اک علاقے دی۔ پورا علاقہ تہاڈی وجہ توں بدنام نہ ہو جاوے۔ ایہہ جناب گلاں سوچ کے رکھیاں جاندیاں۔ جدوں وی تسی کسے پاسے جاندے ہو، کسے محفل وچ جاندے ہو، مجلس وچ جاندے ہو، تے جناب اپنی زبان تے اپنے الفاظ دا ایسا چناؤ کرو تاکہ تہاڈا جیہڑا علاقہ ہے نا، اوہنوں اوہ نہ پُنیا جاوے۔ کی وچارہ کرے غریبی وچ، جی لوے یا مرے غریبی وچ، اوہنوں تے یاد وی نہیں ہونے درد جنے جرے غریبی وچ۔ اوہنوں تے یاد وی نہیں ہونے درد جنے جرے غریبی وچ۔ اور جسم دا جوڑ جوڑ روگی ہے، کی مشقت کرے غریبی وچ۔ کوئی وی فائدہ نہیں ہوندا، کوئی وی فائدہ نہیں ہونا، جنے ہوکے بھرے غریبی وچ۔ تن بدن زخم زخم ہویا ہے، کون تھمبے دھرے غریبی وچ۔ جناب، کافی لوگ آئے ساڈے نال تے چلے گئے۔ ساڈے نال دو بندے ایتھے موجود نیں۔ اک تے حاجی صاحب دے، دوسرا ساڈے نال کون ہے، اوہ جناب ضرور سانوں دس دینا کہ دوسرے بندے ساڈے نال، جناب کیہڑا بندہ ساڈے نال سانوں سن رہیا ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ جینے آں نہ مردے پئے آں، یارو ایہہ کی کردے پئے آں۔ اور گوڈے گوڈے پانی دے وچ اکھاں میچ کے تردے پئے آں۔ مہنے طعنے بے بنیادے، چپ چپیتے جردے پئے آں۔ وڈیاں دی دتی بازی، گلیں باتیں ہردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں۔ چھڈ کے اوپر دے منصوبے، تھلے ہور اتردے پئے آں۔ اپنی کمزوری دے مارے بے تفصیلے مردے پئے آں۔ اور ہاڑ مہینے دنے دہاڑے انج لگدا ٹھردے پئے آں۔ ہینے ہو کے ہمت ہار کے بیٹھے ہوکے بھردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب چانن کالا کردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب۔ اچھا پیارے دوستو، تہاڈے نال میں گل ایہہ شیئر کرنی کہ وقت آ چکا بہت نازک۔ پچھلے دناں چ تسی واقعہ سن چکے ہو، جیہڑا کہ اکاٹھ بگیانے چ واقعہ ہویا کہ اک بیٹے نے اپنے ماں تے باپ the murder کیتا ہے۔ اتنا نازک وقت آ چکا کہ جیہڑے ساڈے سکے رشتے ہن، جیہڑے ساڈے منیا جاندا کہ منے پرونے رشتے ہن، منیا جاندا کہ حالات جیہو جیہے وی آ جاون، ماں ورگا پاک رشتہ کوئی نہیں۔ منیا جاندا کہ جیہڑی اولاد ہے، اوہدے واسطے ماں دے پیراں چ جنت ہے۔ لیکن پچھلے دناں دے وچ جیہڑا ایتھے ظلم ہویا ہے، جیہڑا ایتھے واقعہ پیش آیا ہے، جناب، اک بیٹے نے سکے ماں باپ the murder کیتا ہے۔ بیٹے دی عمر کتنی؟ 15 توں 16 سال عمر ہوئے گی زیادہ توں زیادہ۔ اس واسطے جناب، سوچ وچار نال نا اپنے رشتے نوں اگے لے کے چلو، مخلص رہو اور مخلص لوگاں دے نال دعا سلام رکھو، نہ کہ ایسے لوگاں دے نال تہاڈا دعا سلام ہو جاوے جیہڑا بظاہر تے تہاڈا دوست ہے، بظاہر تے مٹھیاں چوپڑیاں گلاں کر رہیا ہے، لیکن ایسا نہ ہووے کہ تہانوں کوئی ضرر نہ پہنچاوے، کوئی نقصان نہ پہنچاوے۔ اس واسطے اللہ نے سانوں عقل سلیم نال نوازیا ہے کہ اسی اپنے عقل کول کم لئیے اور اچھے تے برے دی پہچان اسی کر لئیے۔ ہاں جی، اگر اچھے برے دی پہچان ہو جاوے تو سمجھ لو کہ تسی بڑے وڈے عالم ہو، بڑے وڈے عامل ہو، بڑے وڈے تسی، جناب، بڑے وڈی شخصیت ہو، جیہڑا اچھے برے دی پہچان کرنے وچ کامیاب ہو جاندا ہے۔ ایہہ جدوں واقعات سنی دے نیں نا، اودوں دل خون دے آنسو روندا ہے بھئی یار، حالات کیہو جیہے آ گئے نیں۔ ساڈے اوہ رشتے وی غدار ہو گئے جنہاں اتے مان سی، جنہاں نوں لوک مثالاں دیندے ہن، جس طریقے دی ماں دی مثال دیندے ہن کہ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا، بھاویں اوہ اس طریقے آکھدے ہن، جو مثالاں دیندے ہن۔ اوہ جیہڑا گوجرانوالے دے وچ اک واقعہ آیا کہ ماں نے اپنے بچے تے بچی نوں اک آشنا دے مگر مار چھڈیا۔ ایہہ ماں ہے۔ حالات کیویں دے خراب جیہے بن گئے نیں۔ میرا گل کرن دا سارا مقصد ایہہ ہے کہ جناب، اپنے جیہڑے قریبی رشتے نیں، انہاں دے وچ وی نظر رکھی کرو کہ ہو سکدا انہاں وچ کوئی نہ کوئی منافق نہ نکل آوے۔ اور اللہ معاف کرے، جتی دے اندر کنکر چلا جاوے تے بڑا نقصان دہ ہوندا ہے۔ اگر جتی توں باہر کنکر رہوے تاں بندہ بچ سکدا ہے۔ ایہہ جناب محمد ثقلین سیالکوٹی صاحب، جنہاں دا رابطہ میرے نال واٹس ایپ تے تھوڑی دیر پہلے ہویا اور میرے کول پچھ رہے ہن کہ تسی براڈ تے نہیں آ رہے ہو، تے میں دسیا کہ میں مربعے چوں آ رہیا، اس واسطے رستے وچ ہاں، جیویں ہی گھر پہنچیا تے میں براڈ تے آ جانا۔ بڑا چنگا لگدا جدوں ایہہ فون ہوندے نیں مینوں اس طریقے دے، اور میں سوچ رہیا ہوناں کہ یا اللہ، ساڈا کوئی خونی رشتہ تاں نہیں ہے۔ اک جذباتی جیہا، اک مطلب گواہی دا، قوت گواہی دا تے قوت سماعت دا اک رشتہ ہے ساڈا، آواز دا تے کناں دا رشتہ ہے ساڈا اک۔ تے اللہ کرے کہ ساڈے رشتے مخلص ہون، سانوں اک دوسرے کوئی لالچ نہ ہووے، اسی اک دوسرے نال پیار محبت پاویں۔ اور ثقلین بھائی دی کال آئی تے بڑی دل نوں خوشی ہوئی ہے کہ یا اللہ، تیرا لکھ لکھ واری شکر ہے کہ اس بندے دے نال میرا کوئی خونی رشتہ نہیں ہے، لیکن تیرے دل دے وچ میرا محبت پا دتی، میرا پیار پا دتا۔ ایہہ بندہ مینوں اڈیکدا ہے۔ سیالکوٹ دی سرزمین توں نیں ساڈے نال جناب بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ وعلیکم السلام بھائی محمد ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دے۔ ندیم ارشد سعودی عربیہ توں نیں ساڈے نال۔ ندیم ارشد نوں اللہ کریم حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں، اور اللہ کریم جناب جیہڑے ہیٹر نیں، جیہڑے حسد کردے نیں، اللہ پاک انہاں نوں محفوظ رکھے اور ایہہ اپنے حفظ و امان وچ رہن۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ ہم تو خود پر زور براڈ کا انتظار کرتے ہیں۔ تہاڈا بے حد شکریہ جی حاجی صاحب، تسی میری براڈ دا انتظار کردے ہو۔ باجی صغریٰ بتول صاحبہ اجے تک تشریف لے کے نہیں آئیاں، عرب دے سرزمین انہاں دا تعلق ہے، بہت اچھی بی بی ہے، اوہ وی اجے تک تشریف لے کے نہیں آئیاں۔ حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھج مسیتیں جاندے ہو، پھٹ دلاں دے سیندے نہیں ہو، ٹوپیاں سیتی جاندے ہو۔ پھٹ دلاں دے سیندے نہیں ہو، ٹوپیاں سیتی جاندے ہو۔ اور چھری نہ پھیردے نفساں اتے، دنبے کیتی جاندے ہو۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ حاجی صاحب فرما رہے ہیں، اگر کسی وجہ سے براڈ نہ آئے تو ہمیں مزہ بھی نہیں آتا اس دن، کیونکہ ہمیں اس دن کچھ سیکھنے کو نہیں ملتا۔ جی حاجی صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی مینوں اس قابل سمجھدے ہو۔ ندیم بھائی چلے گئے ہو یا کہ براڈ تے ہی ہو؟ تسی براڈ تے جانا نہیں ہے، تسی ساڈی گل بات سننی ہے۔ اگر براڈ تے ہو تو جناب میسج کر کے اپنے ہون دا ضرور احساس دیوانا۔ ندیم ارشد صاحب سعودی عربیہ توں نیں ساڈے نال، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا جناب، سکھن سکھاون دی گل ہے، یہ صرف براڈ نہیں ہے، یہ تو ہمارا سکول ہے۔ ہم براڈ والے آپ کے شاگرد ہیں اور آپ ہمارے استاد ہیں۔ بالکل جی، تسی اتنی عزت دیندے ہو، اک عزت دار بندہ ہی کسے نوں عزت نال نواز سکدا ہے۔ اگر تہاڈی ایہہ گل سن کے میرے اندر غرور پیدا ہو جاوے تے فیر میرے واسطے ایہہ بڑا وبال جان بن جائے گا۔ جی تسی میرے خود استاد ہو، تے تہاڈے کول مینوں سکھن نوں کافی کجھ ملدا ہے۔ اور ہر بندہ، میں تے آہنا بڑا استاد ہے، ہر بندہ ہی استاد ہے اج کل۔ ندیم ارشد بھائی دا تعلق سعودی عربیہ دے نال ہے، بڑے اچھے انسان نیں، میرے نال گفتگو ہوندی ہے اور میری براڈ تے وی آندے نیں۔ پنجابی وسیب توں ہٹ کے خیال ٹی وی نوں وی وزٹ کردے نیں۔ باقی لوکاں نوں تعارف دے رہے ہاں۔ اک اچھا آدمی ہے، مہان بندہ ہے، زبان دا پکا تے سچا تے کھرا آدمی ہے۔ اچھا جناب، زبان دا پکا ہونا ضروری ہے۔ جیہڑا بندہ زبان کر کے بدل جاندا ہے نا، اوہ فیر مرداں the list which نہیں گنیا جاندا، اوہ ہور مخلوق وچ نکل جاندا ہے۔ بہرکیف، اللہ پاک سانوں اپنے وعدیاں تے قائم رہن دی توفیق عطا فرماوے۔ مینوں اک گل دی سوال سمجھ نہیں آ رہی کہ بھین دا حق کھا کے بھرا حج تے چلا جائے تے کی خیال ہے، بھرا دی حج ہو جائے گی؟ ایہہ جناب سوال دا جواب تسی مینوں دینا اے۔ اگر تہاڈے کول کوئی سوال اے تاں ایہدا جواب کوئی اے تاں ضرور دینا کہ بین دا حق کھا کے اگر بندہ عمرہ کرن چلے جاندا اے، تہانوں کی لگدا اے، عمرہ ہو جائے گا؟ کچھ لوک ایسے نیں اس دنیا دے وچ جیہڑا کسے نوں ضرر پہنچا کے اوہ پیسے لے کے فیر عمرے واسطے چلے جان، اوہناں دا عمرہ ہو جائے گا؟ ضرور دسنا۔ آج کل لوگ زبان کچھ کرتے ہیں اور اپنی ہی زبان سے مکر جاتے ہیں۔ اوہنوں تے منافق آکھدے نیں۔ جیندا قول تے فعل اک نہ ہووے، اوہ منافق ہوندا جے۔ منافق دے سرے سنگیاں کوئی نہیں لگیاں ہوندیاں یا منافق دے متھے اتے کوئی نہیں لکھیا ہوندا۔ منافق دی ایہہ نشانیاں نیں، وعدہ کرے گا، خلافی کرے گا، امانت رکھو گے تے خیانت کرے گا، جدوں بولے گا جھوٹ بولے گا، اور اوہدے قول تے فعل وچ تضاد ہوئے گا، اوہدے عمل وچ تے اوہدے آکھن وچ بڑا وڈا گیپ ہوئے گا، تضاد ہوئے گا۔ ایہہ تاں منافق دی نشانی اے۔ خدا نہ ایسا کوئی دینہہ وکھاوے، نصیب میتھوں چا مکھ وٹاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ اللہ کریم منافقاں توں بچاوے۔ منافقت جیہڑی اچھی شے نہیں ہے۔ آج کل پہلے تو خود والدین اپنی بیٹی سے کہتے ہیں کہ اپنا حصہ اپنے بھائی کو دے دو۔ اگر بیٹی کہے کہ نہیں، مجھے میرا حصہ، بیٹی دا حصہ بندا اے۔ نبی کریم نے جس طریقے فرمایا اے، حتیٰ کہ اگر گھر دے وچ شی میل پیدا ہو جاوے، جنہوں اسی آکھدے آں شی میل، تیسری دنیا، عورت وی نہ پیدا ہووے، مرد وی، یعنی لڑکا وی پیدا نہ ہووے، لڑکی وی پیدا نہ ہووے، تے شی میل پیدا ہو جاوے، تے اوہدا حصہ وی بندا اے۔ ہن کیویں پتہ چلے گا کہ شی میل دا کتنا حصہ بندا اے؟ جے تے اگر اوہدی مشابہت مرداں نال اے، فیر اوہدا حصہ پتراں والا بنے گا۔ اگر اوہدی مشابہت عورتاں نال اے، تے فیر اوہدا دھیاں والا حصہ بنے گا۔ دھی دا حق کھا کے تے میں سمجھنا کہ جناب بالکل ایہہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے مطابق بہت بڑا جرم اے۔ دھی دا حق نہیں کھانا چاہیدا، دھی دا حق دھی نوں دینا چاہیدا۔ ہاں جی، ہاں جی۔ اس واسطے جناب آکھدے نیں کہ دھی دے گھر دا پانی نہیں پینا، دھیاں دے گھر چوں آکھے جی پانی نہیں پینا، بھاویں اوہ 2 کلے بھوئیں گڑکا گیا ہووے، پانی نہیں پینا بس۔ پانی حرام اے تے جیہڑی 2 کلے بھوئیں کھا گیا اوہ حلال اے؟ حد نہیں ہو گئی یار؟ اوہ جیہڑی 2 کلے بھوئیں کھا گیا اوہ وی حرام اے۔ اگر پانی دھی دے گھر دا حرام اے تے جیہڑی 2 کلے بھوئیں کھادی بیٹھا اوہ حلال نہیں اے، اوہ وی حرام اے۔ پیارے دوستو، اپنا حق چھڈو نہ، اگلے دا حق کھاؤ نہ، باقی معاف کرن والا اللہ کریم اے۔ اور سجدے دی گل کردے چلیے، سجدہ اس وجہ توں نہ کرو کہ اللہ سانوں زیادہ رزق دیوے گا۔ سجدہ اس غرض نال نہ کرو کہ اللہ پاک ساڈے معاملات نوں بہتر کر دیسی۔ سجدہ اس غرض نال وی نہ کرو کہ اللہ کریم دے جیہڑے بندے نیں اوہ مینوں نمازی آکھن۔ سجدہ اس پاروں وی نہ کرو کہ سجدہ کر کے دوسریاں نوں تسی تنقید دا نشانہ بناؤ۔ سجدہ کرنا اے تے اللہ دی رضا واسطے کرو۔ پاک علی نے فرمایا، اے اللہ، میں تیری عبادت، میں تینوں سجدہ اس واسطے نہیں کردا کہ مینوں جنت مل جاوے، میں تے سجدہ اس واسطے کردا کہ توں ہیں وی سجدے دے لائق، توں ہیں وی عبادت دے لائق۔ والدین کہتے ہیں کہ ہمارا قوم سے مرنا جینا ختم۔ اوہ جیہڑا حصہ کھا کے بیٹھا، اوہدے نالوں ختم کرنا چاہیدا اے مرنا جینا۔ جیہڑا حق دی خاطر لڑ نہیں سکیا، اوہ ذہنی طور تے غلام وی اے تے جیہڑا ظالم اے، اوہدے نالوں گھنا مجرم اوہ اے جیہڑا اپنے حق دی خاطر بول نہیں سکیا۔ ڈائیلاگ کرو نا تسی، ڈائیلاگ کرو۔ اللہ تے اللہ دے حبیب دے جیہڑے معاملات، جیہڑی زندگی اے، ساڈے واسطے اک بہترین نمونہ اے، اوہ سامنے رکھو لوکاں دے بھئی سرکار دو عالم نے انج کیتا اے۔ سرکار دو عالم نے بیٹیاں دا حق کیویں دسیا اے، بیویاں دا حق کیویں دسیا اے، بھائیاں دا حق کیویں دسیا اے سانوں، کیونکہ اسی نبی کریم، الحمدللہ، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خوبصورت بہترین امت ہے، اور ساڈے وچ امت والے وصف کیوں نہیں رہ رہے؟ اس واسطے کہ اسی ڈنڈی مار جانے آں، اسی حق دے نال کھڑے نہیں ہوندے، اسی جا کے باطل دے نال کھڑے ہو جانے آں۔ جیہڑا ظالم اے، ظالم دے نال کھڑے ہو جانے آں۔ جیہڑا مظلوم اے، مظلوم جیہڑا ظلم سہہ رہیا اے، اوہدے نال اسی کھڑے نہیں ہوندے۔ تے فیر حالات ایداں دے آنے نیں، جینا مرنا فیر ختم کرو یا جو وی کرو۔ ایہہ تاں بالکل ہی ڈنڈی وج گئی دا مطلب، جینا مرنا ختم۔ اچھا، کلا بندہ آیا دنیا تے، تے کلے نے ای جانا اے۔ جاون تے دل نہ وی ہووے تے چار بندے موڈھے تے رکھ کے چھڈ آندے نیں۔ لیکن حقوق العباد دے نال جیہڑا ہیرا پھیری ہوئی ہے نا، اوہدی بخشش نہیں ہونی۔ عدل کرے تاں تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کرے تاں بخشے جاون میرے جیہے منہ کالے۔ تے اوہدے فضل دی تے توقع رکھو۔ دنیا دا مال دولت، ایتھے بڑے بڑے جرار لوگ آئے، بڑے بڑے ایتھے جناب امیر ترین لوگ آئے، ہیں جی، بڑا کچھ بنایا انہاں نے، قلعے بنائے مضبوط، حتیٰ کہ کچھ لوگاں نے جنت وی بنائی زمین تے، کتھے چلے گئے؟ ہیں جی، کچھ لوگ ایسے ہن جنہاں نے خالی اک ٹائم the روٹی وی انہاں نوں میسر نہیں آئی، پتے کھا کے انہاں نے گزارا کیتا، لیکن سرکار مدینہ نال وفاواں کیتیاں، انہاں دیاں قبراں اج وی زندہ نیں۔ عشق سلامت جنہاں دا باہو، قبر جنہاں دی جیوے۔ جنہاں ساری زندگی نبی پاک دے نال محبت فرمائی ہے، بے شک اوہ امیر ہن یا نہیں ہن، مال دولت انہاں کول ہا یا نہیں ہا، لیکن دنیا دے ایسے امیر ہن، اج وی لوگاں دا رجحان ادھر ہی ہے اور اج وی انہاں دی قبراں جی رہے نیں۔ جنہوں اللہ چاہے بلندیاں دیوے، جنہوں چاہے پستیاں دیوے، جنہوں چاہے عزتاں دیوے، جنہوں چاہے ذلتاں دیوے۔ یا اللہ، اسی خیر دی توقع رکھنے آں، سانوں خیر عطا فرما۔ اسی تیرے گنہگار بندے، اسی نہ امتحان جوگے ہاں، نہ تیرے نال مقابلہ کرن جوگے ہاں۔ یا اللہ، سانوں خیر فرما۔ تے تو تے رحیم ہے، کریم ہے، عزیز ہے، جبار ہے، قہار ہے، متکبر ہے۔ ہیں جی، سارے ایہہ خطاب جیہڑے نیں تہاڈے واسطے نیں۔ سانوں صرف عزت دی زندگی عطا کر، اسی ہور کچھ وی نہیں منگدے یا اللہ تیرے کولوں۔ بہرکیف میرے پیارے دوستو، زندگی دے وچ کھنگالو، ایویں وزن چا کے نہ لگے پھرو۔ جیہڑے زندگی دے وچ تہاڈے بوجھ نیں، تہاڈے غیر مافق لوگ نیں، اک تے بوجھ نیں، دوسرا تہاڈی جڑاں کھوکھلیاں کر رہے نیں، انہاں نوں کم از کم دسو کہ تسی ساڈے واسطے بڑے اہم ہو۔ اگر ایہہ عیب تہاڈے وچ اسے طریقے رہیا تے اسی فیر اہم چیزاں چھڈ دیاں گے۔ ہاں جی، اس واسطے جناب انہاں لوگاں کولوں بچو جیہڑے بندے تہاڈے واسطے خطرے دا الارم نیں۔ اسی انہاں کول بڑا ذلیل ہو لیا۔ اللہ کریم تہانوں تے سانوں عمل دی توفیق دے۔ بہرکیف شاعری سنو۔ اور ویکھدے آں نا، بندہ اس پر پریشان نہیں کہ اوہدے کول کھاون نوں کچھ نہیں۔ بندہ اس پر پریشان ہے کہ اگلا بندہ رج کے کیوں کھا رہیا ہے۔ ہاں جی، اگلا بندہ رج کے کیوں کھا رہیا ہے؟ جادو، ٹونا، حسد، بیماریاں عام ہو گئیاں نیں۔ جدوں کوئی عورت ویکھدی ہے کہ میرا بیٹا، میری بیٹی، میرا خاوند میرے وس چ نہیں آ رہیا، تو اس تے جادو کرنا شروع کر دیندی۔ اور اللہ نے سورۃ والناس وچ فرمایا، ہاں، معوذتین وچ فرمایا کہ صبح کے سورج سے، اللہ نے فرمایا جن و انسان کو یا اللہ پناہ عطا فرما، پناہ منگی گئی ہے۔ اور اک سورت وچ فرمایا اللہ پاک نے کہ سورج دے صبح توں اور گنڈھیاں تے پڑ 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 کے پھوکن والی عورتاں توں اللہ پاک پناہ دے۔ گنڈھیاں تے پڑ پڑ کے، گڈاں تے پڑ پڑ کے پھوکن والی عورتاں توں اللہ کریم پناہ دے۔ ہن جیہڑے حالات چ اسی گزر رہے ہاں، ہر گھر دے وچ، ہر گلی دے وچ، ہر محلے وچ، ہر بازار وچ کوئی نہ کوئی جادو دے نال متاثر لوگ ہے۔ جادو ٹونے دے نال متاثرین دی تعداد بہت زیادہ ہے۔ لیکن اللہ کریم انہاں جادوگراں نوں غرق کرے جیہڑے کسے دا جینا حرام کردے نیں۔ آج کل کا دوسروں کو خوش دیکھ ہی نہیں سکتے۔ جی دوسریاں نوں خوش جیہڑے ویکھن والے لوگ نیں، اوہ تے منافق نیں۔ ہاں جی؟ کوئی منافق نہیں، نہ خود جینا، نہ اگلے نوں جین دینا۔ کیہڑی زندگی اسی جیندے پھردے ہاں؟ موبائل ساڈے ہتھاں وچ نیں، دھی تے پتر، بیٹی اکٹھے بیٹھ کے مجرا ویکھ رہے نیں۔ ماں، باپ، بیٹی، بیٹا اکے کمرے چ بیٹھ کے مجرا ویکھ رہے نیں۔ کون دیوے سبق، کون پڑھاوے؟ اتے کملا ہووے اک تے اوہنوں سمجھاوے محلہ، جے کملا ہووے پورا ٹبر، ٹبر ہووے تے اوہنوں کیہڑا آ کے سمجھاوے؟ اصل میں آج لوگ نمائش کرتے ہیں، پھر جو حاسد ہوتا ہے وہ یہ بات برداشت نہیں کر سکتا۔ نمائش کوئی نہیں، جیہڑی تہاڈی صلاحیت ہے، ایہہ اللہ پاک نے تہانوں عطا کیتی ہے۔ جیہڑا حسد کر رہیا، اوہدے وچ وی کوئی نہ کوئی صلاحیت ہے، لیکن اپنی حسد دی وجہ توں اس صلاحیت نوں بروئے کار نہیں لیا رہیا۔ حسد دی وجہ توں اپنی جیہڑی طاقت نوں پہچان نہیں رہیا۔ یار، تہانوں وی اللہ کریم نے تخلیق کیتا وے، مینوں وی اللہ پاک نے تخلیق کیتا۔ چونٹی نے، کوئی چیز نکمی نہیں زمانے میں، کوئی برا نہیں قدرت کے کارخانے میں۔ اک چونٹی نا، حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے، جا کے عرض کرن لگے، یا رب العزت، توں چونٹیاں کیوں بنائیاں نیں؟ ایہہ کیڑیاں کیوں بنائیاں نیں؟ ایہہ میرے پیراں ہیٹھ آ کے لدھیاں جاندیاں نیں۔ اللہ پاک نے فرمایا، موسیٰ، جو مینوں پتہ تینوں پتہ نہیں، کل آویں۔ جدوں حضرت موسیٰ علیہ السلام دوسرے دن کل گئے، اللہ دی بارگاہ چ چونٹی پہنچی ہوئی۔ جا کے عرض کردی، یا رب العزت، میں تیری مخلوق نہیں ہاں؟ میں تیری مخلوق ہاں نا، تے فیر توں موسیٰ کیوں بنایا؟ اک موسیٰ دی کتنیاں کیڑیاں بن سکدیاں؟ حضرت موسیٰ نوں تے کیڑیاں مدھن توں علاوہ کم ہی کوئی نہیں۔ اوہ اتنیاں کیڑیاں بندیاں، سارے تیری عبادت کردے آ۔ ہن وی جیہڑا رکھ کٹیا جاندا ہے نا، جیہڑا رکھ اللہ دا ذکر کرنا چھڈ جاوے، اوہ کٹیا جاندا۔ واحد انسان ہے جیہڑا اتنی ناشکری کر کے، نافرمانی کر کے، اللہ پاک فیر وی روزی بند نہیں کر رہیا۔ اللہ کریم روزی بھیج رہیا اس بندے نوں، جیہڑا بندہ بے شک اللہ دا نافرمان ہے۔ اللہ کریم سانوں اس تے نہیں ہدایت دے۔ انسان میں حسد آتا کیسے؟ انسان وچ حسد اودوں ہوندا ہے جدوں اگلے دے وچ ویکھ کے ورائٹی ہے تاں اوہدے خود وچ اوہ محرومی محسوس کرے۔ اگلے دی خوشی نوں چھیننا، ایہی حسد ہے۔ اگلے دے خوش ہو کے خوش نہ رہنا، ایہی حسد ہے۔ اور حسد دی اگ جیہڑی ہے نا، ایہنے کتنے سارے گھر مروائے نیں۔ اللہ پاک حاسد دے حسد توں بچاوے۔ جی جی، بالکل جی بالکل۔ بے حد شکریہ حاجی صاحب۔ اج دا ویلا گزر گیا تے یاد آیا، اج دا ویلا گزر گیا تے یاد آیا، اج تے میں خود اپنے آپ نوں ملیا سی۔ ہاں جی، اگ کسے نے لائی ہے جنگل نوں، چارے پاسے دھواں ہی ہے دھواں ہے۔ خبرے کی چکر ہے، سوچی جانا واں۔ رکھ زیادہ نیں پر سائے تھوڑے نیں، رکھ زیادہ نیں، چھاواں تھوڑیاں نیں۔ بندے کافی نیں، سمجھاون والا کوئی نہیں۔ اگر سمجھاون والے ہے نیں تے سمجھن واسطے تیار کوئی نہیں۔ ہاں جی، اپنے بچیاں نوں سمجھاؤ، انہاں نال تربیت کرو۔ آکھدے نیں، چلھے دا بال تے مچھ دا وال، جتھے لائیے ہل جاندا ہے۔ اپنے بچیاں نوں سمجھاؤ۔ اچھا جناب، کیونکہ انسان بچہ ہوتا ہے تب اسے کسی بھی چیز کی ہوس نہیں ہوتی، تب تھوڑی میں بھی خوش ہو جاتا ہے۔ بالکل جی، میرے کو ملدا ہی نہیں پیا چنگی طرح اج تک۔ جیہڑی تھوڑی دی طلب ہے نا، سانوں ایہہ حقیقی خوشی دے نزدیک لے کے جاندی۔ اپنے جیہڑے نیں خواہشاں نیں، ایہناں نوں ودھاؤ نا، ایہنوں تھوڑا گھٹ رکھو، اگر خوش رہنا ہے تاں۔ آکھدے نیں، سفر تے جانا ہووے نا، کتے ٹور کرن جانا ہووے تے اپنے نال سامان تھوڑا رکھو، ورنہ اوہ جیہڑا ٹور والا مزہ ہے نا، اوہ کرکرا ہو جائے گا۔ بے شک سچی گل ہے کچھ، کیونکہ انسان بچہ۔ مینوں کال وچ آ گئی نے، براڈ ڈسٹرب کیتی۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کبھی کوئی غم نہ آوے۔ پیارے دوستو، زندگی گزارنا وی گویا اک چج ہے۔ چج نہیں تے چھاننی، چج ہے تے چھج ہے، پر کسے چج والے کولوں چج لینا چاہیدا ہے۔ ہولی ہولی ٹریاں تے پندھ نہیں اوہ مکنا، اللہ جے توفیق دیوے، بھج لینا چاہیدا ہے۔ ہولی ہولی ٹریاں تے۔ اچھا جناب، آکھدے پئے نیں، میرے خیال میں تو انسان کے اندر ہوس اس کے والدین جگاتے ہیں۔ ایہہ ہر چیز انسان دے اندر ہے۔ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے، وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے، 14 طبق دلے دے اندر، تمبو وانگوں تانے۔ کوئی نہ ملیا محرم دل دا، جیہڑا رمز پہچانے۔ انسان دے اندر کائنات ہے جی۔ اور جنہیں پہچانیا خود نوں، اوہنے پہچانیا رب نوں۔ پیارے دوستو، تہانوں پتہ نہیں گلاں کیویں دی لگ رہیاں نیں، مینوں چنگیاں لگ رہیاں نیں، میں تاں ہی کر رہیا واں۔ اور کل جینوں ہر چیز تے بنڈی رکھدا سی، اج کہندا اے اوہ ویلا چنگا سی۔ کیونکہ جب والدین اپنے بچوں سے کہتے ہیں نا کہ وہ دیکھو فلاں کی اولاد، ایہہ نہیں آکھنا چاہیدا۔ اس طریقے بچیاں دی ہمت ٹٹ جاندی، سوچن سمجھن دی صلاحیت ختم ہو جاندی۔ فلاں دا بچہ کی کردا؟ ہوائی جہاز بنا لیا اوہنے، اڈیا پھردا۔ نہ جی نہ، اپنے بچیاں دا اعتماد، اپنے بچیاں دا مستقبل، ایہنوں اگر تعریف کرنا ہے تے ایہہ جملے انہاں دے دماغ وچ پا دیو۔ اگر چاہندے ہو کہ ایہہ محفوظ رہوے، سیکیور رہوے، تے پھر جناب اچھی گفتگو اپنی اولاد نال کرو۔ کیونکہ جب والدین اپنے بچے سے کہتے ہیں نا کہ وہ دیکھو فلاں کی اولاد تو اتنا کھا رہے ہیں، بتا نہیں کہاں سے آتا ہے اتنا پیسہ، تب انسان کے اندر بہرکیف۔ جی ہاں، اور سنائیں آپ کی صحت طبیعت کیسی؟ ثقلین بھائی، میری تے صحت طبیعت بالکل ٹھیک ہے، صحت طبیعت اوکے، اک نمبر ہے۔ تب اس انسان کو لگتا ہے کہ میں تو ناکام انسان ہوں، تب وہ حسد کی طرف جاتا ہے۔ بالکل جی، اسے طریقے تسی ٹھیک ایہدی تشریح کیتی ہے۔ حاجی صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ خیال ٹی وی تے یار بوسٹ نہیں کر رہا، خیال ٹی وی تے کدی کدی نظر دوڑائی کرو، کوئی ویکھیا کرو تھوڑا جیہا۔ خیال ٹی وی یوٹیوب چینل، اپنی براڈ ہوندی 1 گھنٹے تے مشتمل، اور گھنٹے وچ ساریاں گلاں باتاں کرنیاں ہوندیاں نیں، رسماں دیاں وی تے رواجاں دیاں وی تے ڈٹھیاں دی تے خواباں دیاں وی۔ اپنے بچیاں نوں اک ادھا گھنٹہ روزانہ ٹائم دیو، سمجھاؤ، سلجھاؤ۔ تہاڈی جیہڑی تربیت ہونے دی کمی نوں، اپنا تعلیم دی کمی پوری کوئی نہیں کرنی۔ اللہ تعالیٰ حسد کے شر سے بچائے، حسد کے شر سے بچائے۔ بالکل جی، اللہ پاک تہانوں وی بچاوے تے سانوں وی بچاوے، اپنی حفاظت میں رکھے۔ آواز ٹھیک آ رہی؟ جیڈی تیز ہنیری آوے، ظاہر ہے، جیڈی تیز ہنیری آوے، ظاہر ہے، دیوا جھگی والیاں دا ہی بجھنا ہے۔ اب لائیو آ جایا کرو 8 بجے۔ بالکل جی، میں کوشش کراں گا ثقلین بھائی کہ میں 8 بجے لائیو آواں تاکہ تہانوں انتظار دا سامنا نہ کرنا پوے۔ آخر انتظار جیہڑی ہوندی ہے، ایہدی تلخی جیہڑی انتظار دی تلخی ہے، ایہہ موت دی تلخی توں زیادہ خطرناک ہے۔ اس واسطے انتظار جیہڑا ہے، اوہ نہیں کرانا چاہیدا، لیکن میرے کول مسٹیک ہو چکی ہے، ایہدے واسطے میں معذرت خواہ ہاں۔ دتی اک درویش، اچھا، اڈو اڈ تماشے لائے پتراں نے، اپنے پیو دا قرضہ کیہڑا لاہے گا؟ اپنے پیو دا قرضہ کیہڑا لاہے گا؟ جناب، بہت ٹائم ہو جاتا ہے، ہم نے کام 9 بجے، کیونکہ تسی جی کم تے ضرور جاؤ۔ میں انشاءاللہ تعالیٰ کل کوشش کر رہا کہ 8 بجے براڈ تے آواں۔ تسی جیہڑے کم تہاڈے ضروری نیں، اوہ کرنے نیں۔ جیہڑے براڈ، ایہہ کوئی ضروری نہیں ہے، ایہہ تے تہاڈے نال گل بات کر کے پیار محبت جتا کے اک سکون ملدا ہے دماغی طور تے۔ باقی اس سکون دے نال بچیاں دا پیٹ نہیں بھریا جا سکدا۔ بچیاں نوں تاں جناب خوراک ہی چاہیدی، کھانا ہی چاہیدا۔ اس واسطے تسی کم تے چلے جاؤ۔ آج مجھے انتظار ہوتا ہے کہ آپ کی لائیو کا 8 بج کے 30 منٹ پر۔ بالکل جی، میں 8 بجے آون دی کوشش کرساں، 8 بجے آ سکاں اور تہاڈے نال اپنی گفتگو سانجھی کر سکاں۔ ہمیں تو خود براڈ پہ آئے تو سکون ملتا ہے۔ اچھا جی، اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے، آمین۔ دتی، اچھا جناب، میں گل پیا کردا سی، مڑ کے ساری عمرے اوہ ویلا بھلیا نہیں۔ اک واری میں اپنے آپ تے ہسیا ساں۔ کدی کدی اپنے آپ نال ملیا کرو، اپنے آپ نال گفتگو کیتی کرو، کر کے ویکھیا جے، بڑا لطف ہوندا۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے، آمین۔ مینوں جناب کچھ پیار محبت کیا کچھ جگ دی پچھ اب بھی نہیں، اب بھی تھی۔ جی جی، ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ تسی ساڈے براڈ تے آ کے مان ودھاندے ہو، مینوں تہاڈے تے بڑا پراؤڈ ہے، بڑا فخر ہے۔ جیہڑے چار لوک میرے نال ابراڈ تے ہے نیں، تھوڑے سہی، لیکن ایہہ اللہ دا شکر ہے کہ مخلص ضرور نیں، جیہڑے دو چار لوک نیں۔ صبح نماز کے بعد نیند بہت آتی ہے۔ ہاں جی، میں ایہنوں تاں رات دا نہیں ستا تے ہن نیند آئی ہوئی ہے مینوں۔ ویکھ لیا جے فیر اج بھکھے لوکاں نوں، ویکھ لیا جے فیر اج بھکھے لوکاں نوں، ویلا نواں دلاسا دے کے ٹر جاسی۔ ویلا نواں دلاسا دے کے ٹر جاسی۔ اور اج اپنا آپ بچا لیندی ہے کنڈیاں توں، خوشبو دیون والی فطرت پھلاں دی۔ ایہہ گل، خوشبو دیون والی فطرت پھلاں دی۔ اب سنائیں مکان مکمل ہو گئے ہیں؟ بالکل جی، مکان رہ گیا کوئی تھوڑا گھنا تے باقی ہو گیا۔ اوہدی رنگ پالش کرنی، دروازے رنگ کرانے، تھلے قالین پانا ہے۔ اجے تک مطلب رہ گیا، زیر تعمیر ہے، انج آکھ سکدے ہاں۔ تسی دعا کرو گے، ان شاء اللہ تعالیٰ اللہ خیر کر دے گا۔ جی ناظرین، میں باہر دا کیمرہ اس واسطے لایا ان شاء اللہ تعالیٰ، آمین یا رب العالمین۔ بے حد شکریہ جی تہاڈا۔ جی جی، مینوں نیند دے غلبے آ رہے نیں، میں جھپکی وی لینی۔ میں چاہنا ابراڈ دا جیہڑا ٹائم ہے اوہ وی پورا ہووے، اس توں بعد فیر تھوڑی دیر واسطے آرام کردے ہاں۔ بہرکیف، آپ پہلے آرام کریں۔ میں جی آرام کرنا چاہ رہیا۔ میری تسی اکھیں ویکھ رہے ہو، لال رتیاں ہو گئیاں۔ راتی بڑا دیر تک جاگنا پیا، اس واسطے میں ابراڈ بند کرنا چاہ رہیا۔ فیر مزہ نہیں آئے گا نا گل دا، اگر میں اپنے ہوش حواس چ ہی نہ ہویا، تہانوں میں گل کی کر سکاں گا؟ آپ کا آرام پہلے، براڈ بعد میں۔ بالکل اسے طریقے ہی ہے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، دعاواں میں یاد رکھنا ہے۔ ان شاء اللہ تعالیٰ فیر دوبارہ آپاں ملدے ہاں چھیتی توں چھیتی براڈ تے۔ اللہ کریم تہانوں تے مینوں اپنی حفاظت وچ رکھے۔ میرے جتنے یوٹیوب فیملی دے ممبر نیں، اللہ کریم کدی کوئی غم نہ دیوے۔ آپ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے یار حوالے رب دے، ملے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں لوکی ٹر جاون کروڑ۔ میرا اللہ وی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے۔